توجہ کریں انہاں دوستان محترم حضرت امام علی مقام حضرت امام حسین نبی دے دربار تے حاضر ہوئے نے نواسا اپنے نانے دے دربار تے حاضر ہویا ہے حضرت امام علی مقام حضرت امام حسین نے جدو نبی کریم سرکار دو عالم دی بارگاہ دے اندر سلام پیش کیتا ہے تے کوئی کہنا لا اپنے انداز دے اندر کہہ رہا حضرت امام حسین نے فرمایا سلام ہے جد امجد اے میرا منہ چومنے والے مجھے دوش نبوت پر اٹھا کر گھومنے والے ذرا نظریں اٹھا کر دیکھ یہ کس کا نور عین آیا اے میرے نانا تیرے در پر تیرا پیارا حسین آیا کس درد نال سونے آقا دی بارگاہ دے اندر سلام کے پیش کیتا ہے کس تڑپ نار نبی دی بارگاہ دے اندر سلام پیش کیتا ہے پنجابی والا شاعر اپنے انداز دے اندر کہندا ہے حضرت امام حسین نے کیا ہوئے گا کہ ہاتھ جوڑ امام نے عرض کی تھی تے تیرا پیارا حسین ذیشان چلے آ تیری مہر نبوت تے بین والا چڑھ کے نیزے تے پڑھن قرآن چلے آ تے اے ویکھ زینب سکینہ تے شہر بانو نالے اکبر عباس جوان چلے آ اساں پھر مسافراں آونا نہیں تیرے دین تو ہون قربان چلے آ دوستان محترم حضرت امام علی مقام حضرت امام حسین نے جدو کریم آقا دی بارگاہ دے اندر سلام پیش کیتا ہے آج پچھو نا آج ہی حج کرن واسطے جاوے جناب والا عمرے والا عمرہ کرن واسطے جاوے نا میں ویکھیاں لوگ مدینہ طیبہ دے دروازیاں نال لپٹ کے روندے نے مسجد نبوی دے دروازیاں نال لپٹ کے روندے نے روزہ رسول نو ویکھ کے روندے نے سنہری جالیاں نو ویکھ کے روندے نے پرواہ حسین تیری شان تو قربان جائے اے حسین تو پیدا بھی مدینہ دے اندر ہویا ہے تیرا بچپن بھی مدینے وچ گزرے آئے تیرا لڑکپن بھی مدینے وچ گزرے آ تیری جوانی بھی مدینے وچ گزری ہے اے حسین مدینے نال تینوں کتنا پیار ہوئے گا کتنی عقیدت ہوئے گی ذرا توجہ کرے ہو جدو مصطفیٰ دی بارگاہ دے اندر سلام پیش کیتا ہے اج میرا بھی یقین ہے میرا بھی عقیدہ ہے جدو محبت نال کریم آقا دی بارگاہ دے اندر سلام پیش کیتا جاوے نا میرے نبی نے فرمایا صحابہ جڑا محبت نال سلام پیش کردہ ہے میں نبی او دے سلام دا جواب دینا وا اور اگر ایک عام گناہگار بندہ نبی دی بارگاہ دے اندر سلام پیش کرے سے سلام دا جواب آ جاوے جدو نواسے نے اپنے نانے دی بارگاہ دے اندر سلام پیش کیتا ہوئے گا میرا یقین تے میرا عقیدہ کہہ رہے آئے سلام دا جواب بھی ضرور آیا ہوئے گا تے کوئی کہنا لا اپنے انداز دے اندر جناب نقل کردہ ہے کہن والے دا بڑا خوبصورت انداز ہے کہن والے نے کیا جدو حضرت امام حسین نے سلام پیش کیتا ہے اگو جناب والا جواب بھی آیا ہے تے کوئی کہنا لگ کہندہ ہے جواب آیا ہوئے گا کہ لے بچیاں تینوں کراں حوالے رب دے تے شالا صابر تھی آخری ویلے تو سجدہ کری پھر قیامت توڑی جیویں تے اے میرے حسین کے جے کر
گر باپ علی تیرا ہوندا تے یا بھائی حسن اج تیرا تیرے نال او کربل جان دے تے کر دے خوب نکھیڑا پر نہ بھائی نہ ابا تیرا تے صابر شاکر رہنا اے میرے حسین جو جو ظلم یزیدی کرسن تے نال صبر دے سینا او میرے نبی ساری زندگی دعا کر دے رہے اللہم آت الحسین صبرا و اجرا توجہ کرے ہو نہ جدو مصطفیٰ دی بارگاہ دے اندر سلام پیش کیتا ہے نبی کریم سرکار دو عالم دی بارگاہ دے اندر سلام پیش کرن تو بعد حضرت امام علی مقام حضرت امام حسین جنت البقیع دے اندر گئے نے جتے لخت جگر مصطفیٰ حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ بی بی پاک فاطمہ الزہرا دی قبر مبارک ہے اور کتنا دردناک منظر ہوئے گا پہلے بھی تے امام حسین ماں دی قبر تے جاندے سن لیکن اج آخری وار اپنی ماں دی قبر تے سلام پیش کرن واسطے جا رہے نے جدو نبی کریم سرکار دو عالم دی پیاری بیٹی حضرت امام حسین اپنی ماں فاطمہ دی قبر تے پہنچے نے ہائے ہائے کتنا جناب دردناک منظر ہوئے گا تے کسی شاعر نے اپنے تخیل دے انداز دے اندر اپنے انداز دے اندر میں کہنا اے چاہنا وا شاعر دا تخیل کم ہو سکدا ہے او دی عقیدت دے اندر کمی ہو سکتی ہے پر حسین دے جانے وچ کوئی کمی نہیں ہو سکتی ہے تے شاعر نے اپنے انداز دے اندر کیا شاعر کہندا ہے کہ جپا مار کی ماں دی قبر اتے تے شاہ حسین پکار دائیں میرا بولیا چالیا معاف کری ہن سلام آخری واردائے تے اے ماں تیری گود اندر لکھاں سکھ پائے ہن دکھاں دا بھار پیا مار دائے میرے خون دی دین نو لوڑ پہ گئی تائیوں کربلا آواز پیا مار دائیں